سب توں پہلے تساں ساریاں سنن آلیاں بھراواں نوں میں محمد آصف دا سلام۔ تے اس توں بعد اج تہاڈے سامنے دو بیلیاں دی کہانی پیش کرن لگا۔ کہانی ایہہ ہے کہ دو بیلی آپس وچ لڑ پئے۔ تے لڑے ہویاں ہک بیلی اٹھی کے دریا تے ونج کے، پتن تے ونج کے، بیڑی تے بہہ کے دریا پار کر ویندا۔ تے دوسرا بیلی جیہڑا پچھے رہ ویندا، او دوسرے دن اسے پتن تے آ کے، اسے دریا تے آ کے، اس ملاح نوں آ کے ایہہ گل کردا۔ توجہ کرنی کہ او ملاح نوں آہدا کہ کل دیگر جیہڑا پار اپڑائے، اس پور دی دس تفصیل اے۔ کہ کل دیگر جیہڑا پار اپڑائے، اس پور دی دس تفصیل اے۔ کیہڑے رنگ اچ لتھا ہا پرلی من تے، میرا ہس مکھ سجن شکیل اے۔ تے خوش دسدا ہا یا دل دے وچ کائی پچھوں دی ہاس دلیل اے۔ اس بندے دی ہسڑ تے اودر توں ڈاڈھا درد غریب ذلیل اے۔ تاں اس توں بعد ملاح اس دی ایہہ گل سنن توں بعد اس نوں جواب دیندا کہ بیڑی چھٹن توں پہلے پور دے پاسے میں ہک واری نظر بھنوائی آئی۔ ہسدی مخلوق چوں بہوں افسردہ ہک صورت نظریں آئی آئی۔ تے اوہدی اکھ چوں لڑھدا کجل گواہ ہا، اس پچھاں کائی سنگت کھڑائی آئی۔ کسے سیک توں درد شری وانگوں اوہدی شکل ودی مرجھائی آئی۔ تاں ایہہ گل کرن توں بعد ملاح اس نوں ہک ہور گل کردا کہ دوران سفر میں نال اکھیں دے ہک ویکھیا درد سماں ہا۔ ہک شخص دے پھل جیہے چہرے نوں گئی فکر دی ویڑھ خزاں ہا۔ تے روداد اس دی محرومیاں دی چہرے توں صاف عیاں ہا۔ اللہ جاندا اے پتن تے جاندیاں تائیں اس بندے دی نظر پچھاں ہا۔ تاں ملاح دی ایہہ گل سنن توں بعد اوہدے کول پچھدا، وئی تینوں کوئی گل کیتی ہووس، تینوں کوئی سنیہا دتا ہووس۔ تاں ملاح اس نوں آہدا کہ مینوں لاہندیاں واری دے گیا ہا، وڈی چیٹ دا ہک پیغام اے۔ ہک کملا ملسی آ ادھلی من تے، اوہنوں دیویں ڈھیر سلام اے۔ تے اوہنوں آکھیں میرے وس کوئی نہ، میں تاں مارین تران تمام اے۔ پھٹ پئی مجبوری کر سٹیا اے، دوواں گھراں دا امن حرام اے۔ جدوں ملاح اس نوں ایہہ گل کردا تاں ملاح دی گل سن کے اس نوں آہدا، وئی ٹھیک اے، اگر تینوں کدی کسے جا تے تیرا اوہدا سامنا ہووے تاں اس نوں ہک میرا سنیہا دیویں۔ تاں بیلی اس ملاح نوں آہدا کہ میری گزر تاں میرا اللہ پیا ویہدا اے، توں تاں خوش ہوں یار ونجن تے۔ ساڈی قسمت کیہڑیاں رنجگیاں رکھیے، ضد پال امتال سجن تے۔ تے سنج کر کے درد غریب دی نگری، چاڑھی وتدا ایں دینہہ دشمن تے۔ ہر پور توں تیرے ہٹن دی پچھدا اے، ہک کملا ادھلی من تے۔ تاں ایہہ گل کرن توں بعد ملاح نوں او ہک ہور گل کردا۔ ملاح نوں آہدا کہ اوہنوں آکھیں وئی اللہ اچے رنگ لائی ڈاڈھا چاڑھیا ہے، اللہ راسیاں تے احسان اے۔ او ہار دی وائی اے کملیاں نوں، جیندا کوئی نہ وہم گمان اے۔ تے اونج تھک پیا ہاں تاں کر سٹیا، سٹ گھتن دا درد اعلان اے۔ جیہڑی بانہہ ونج نپی اے دشمن دی، بندے موئے جتنا ارمان اے۔